اے پرزور فرمائش اے ساڑے بزرگ راجہ سنگر صاحب اور بہت ہی اہل سخن آدمی ہے پرانے شہر خان میں اہل ذوق جناب نہ تعلق اسلام آباد گوڑا سینسا آزاد کشمیر نال ہے اے جناب نے تامن نال اے والیم نمبر ایک اے ناچیز نی آواز کساں تک پچانے والے رائے سنگر صاحب ہے تے ساڑے ایک بڑے مایا ناز جے شہر خوان ہے جڑے کوئی ستارف نے محتاج نہیں فخر کشمیر جناب راجہ فریاد صاحب جنہاں نے تعلق سینس آزاد کشمیر نال ہے آل مقیم ابو ظہبی اور جناب ساڑے بڑے پیارے جے دوست شاعر اسد محمود دائر آف اسلام آباد اور چھوٹے عزیز زہر تبسم سینس آزاد کشمیر اے جناب انہاں نے پرزور فرمائش نال جناب تک ناچیز نی آواز اجرو مجاز نے رنگ وچ انہاں دوستاں نی فرمائش مجاز نا پہلا شعر پیش ہے سونیا ایک تیرے پیار پیچھے سونیا ایک تیرے پیار پیچھے ہر ایک چلی بدنامی تو نہیں آیا تیرے خلاف نہیں میں لب کھولے کیڑی کیتی تلخ کلامی تو نہیں آیا ہر ہر قدم میرا پیا گواہی دیندا صدا تکی ناکامی تو نہیں آیا رشتے جگ دے آبد مکا دیتے کیتی تیری غلامی تو نہیں آیا کیڑی کیڑی گل میں دلدار دساں کیڑی کیڑی گل میں دلدار دساں لکھے خط کئی وار تو نہیں آیا رولیا وانگ سدائیاں دے وچ گلیاں اویا ڈاڈا خوار تو نہیں آیا چڑکاں سہ سہ سارے زمانے دیاں چلے دکھ آزار تو نہیں آیا چل کے آیا آبد کول تیرے پھر بھی دین دیدار تو نہیں آیا تیرے آن دی خبر دلدار سن کے تیرے آن دی خبر دلدار سن کے راہ وچ اکھاں بچھائیاں تو نہیں آیا تیری آمد وچ یار پیاریا ہوئے دل دیاں گلیاں سجائیاں تو نہیں آیا جاں جا ویلا شام دا قریب آیا نظراں بڑیاں اٹھائیاں تو نہیں آیا ساری رات گزری آبد انتظار اندر خوشیاں دلوں پلائیاں تو نہیں آیا گلے لائی میں تیرے رقیب رکھے گلے لائی میں تیرے رقیب رکھے تیری خاطر میری جان تو نہیں آیا کھا کھا ٹھوکراں کیویں تیرے دیس اندر پہنچے کول تیرے جانان تو نہیں آیا تیرے شہر وچ ریا غریب پھردا کول ہتھ ملان تو نہیں آیا سو سو وار حسابت سن پائے ترلے او بے درد انسان تو نہیں آیا جسم وانگ انگار دے جل رہا قابل غور جی گل جسم وانگ انگار دے جل رہا تکھدی بلی چنگاری تو نہیں آیا تیرے پیچھے بنائی میں قسم رب دی اے دنیا دشمن ساری تو نہیں آیا تیری دید لئی اکھیاں ترس گئیاں دسن صورت پیاری تو نہیں آیا جمن والے وی آبد پولا دیتے کیتی تیری تابیداری تو نہیں آیا میرے دل دی ہو گئی ویران بستی میرے دل دی ہو گئی ویران بستی کرن یار آباد تو نہیں آیا اتھاں وچ پتیاں گلابی وی سک گئیاں اویا چمن برباد تو نہیں آیا منت قاصد نہیں کیتی نالے پائے ترلے رو رو کیتی فریاد تو نہیں آیا کر کے کفسے اجران وچ بند آبد مینوں کرن آزاد تو نہیں آیا اٹھن بہن دی سکت نہ رہی باقی اٹھن سینت بین دی سکت نہ رہی باقی تکی بے چینی بے قراری تو نہیں آیا انگ انگ وچ جل ترنگ گونجی ڈیڈی تکی لاچاری تو نہیں آیا تیرا گرد ہر ویلے زبان رکھیا جند جان میں واری تو نہیں آیا پوچھ لے قاصد تو آبد آلا کے رو رو رات گزاری تو نہیں آیا آتش جردی سینہ جلا دیتا آتش جردی سینہ جلا دیتا اساں ہویاں دیوانے تو نہیں آیا خاطر تیری میں دنیا پلا دیتی چھوڑے اپنے بیگانے تو نہیں آیا پیتے جام تے جام میں ہر ویلے نالے چھلکے پیمانے تو نہیں آیا تیری دید لئی آبد قسم تیری ڈیرے لائے میں خانے تو نہیں آیا مثل مچھلی دے دل بھر تڑپ رہا قابل غور جی گل مثل مچھلی دے دل بھر تڑپ رہا دنیا تکے نظارے تو نہیں آیا بڑا مان تران کر سدیا سی میرے یار پیارے تو نہیں آیا تیرے کوچے وچ پھریا مسافر بن کے آوازے اچے میں مارے تو نہیں آیا آبد میری بیماری دی خبر سن کے آئے لوگ سنسارے تو نہیں آیا بازی پیار دی سجنا ہار گیا
بازی پیار دی سجنا ہر گیا نکلے غلط اندازے تو نہیں آیا سن کے درد فراق دے یار میرے اوئے زخم مڑ تازے تو نہیں آیا تاک کے تینو ابھیب ابھیب سدیا اچے مارے آوازے تو نہیں آیا تیری ڈیک وچ کی دساں کھلے رے دروازے تو نہیں آیا رشتے خونی بڑے قریبی ایسن رشتے خونی بڑے قریبی ایسن جمن والے بھی سٹے تو نہیں آیا سنگ دے سنگی گے نی تمام چھوڑی خاطر تیری او اٹے تو نہیں آیا تو عزت نہ چھوڑی ککھ میری منہ رقیباں نے پھٹے تو نہیں آیا اویا پریشان آبد گڑیال سارا اوکھے دن میں کٹے تو نہیں آیا تک تک اکھیاں تھک گئیاں تک تک اکھیاں تھک گئیاں ساجن دین وسال تو نہیں آیا رو رو کے تیرے جر فراق اندر اویا آلو بیال تو نہیں آیا ذرا نہ کیتا ہی خیال دلدار میرے دتا ہی قاصد نو ٹال تو نہیں آیا بڑا رولیا کشمیر دے وچ آبد پھر بھی ملن ڈڈیال تو نہیں آیا تیرے ہجر فراق وچ کی دساں تیرے ہجر فراق وچ کی دساں اویا دل دلگیر تو نہیں آیا بھول گیا ہے آجا دو پیمان اپنے کر کے مینو اسیر تو نہیں آیا اٹھے پیر میں گم سم ریا سوچی ہر تدبیر تو نہیں آیا لے کے دل وچ آبد ارمان لکھاں آیا تیرے کشمیر تو نہیں آیا افسوس افسوس دل بھر افسوس رہسی کیتے قاصد روان تو نہیں آیا ملیا تلخی جڑا جواب ملیا سن کے ہویا حیران تو نہیں آیا خاطر وصل دی جتن بتیرے کیتے اے پرمکھ وکھان تو نہیں آیا بستر مرگ تے آبت تڑپ رہیا پھر بھی ویکھن جانان تو نہیں آیا ساری عمر دل بارے دکھ رہسی ساری عمر دل بارے دکھ رہا سی کتنے پیجے پیغام تو نہیں آیا ہر دکھ تے درد نو پی گیا میں لوکاں کیتا بدنام تو نہیں آیا خاطر وصل دی جتن بتیرے کیتے ہے پرمکھ وکھان تو نہیں آیا بستر مارگ تے آبت تڑپ رہیا پھر بھی ویکھن جانان تو نہیں آیا ساری عمر دل بارے دکھ رہا سی کتنے پیجے پیغام تو نہیں آیا ہر دکھ تے درد نو پی گیا میں لوکاں کیتا بدنام تو نہیں آیا تیرے ملن دیا سہ مدتاں تھی لے کے وصل دا جام تو نہیں آیا تیری ڈیک وچ بیٹھا میں آبد ہو گئی شام اے شام تو نہیں آیا تیرے وعدے اتے ہاں کہ مجھ بھی تیرے وعدے اتے ہاں کہ مجھ بھی دے کے لمبی جدائی تو نہیں آیا کرنے فرض ادا قضا پل گئے دنیا ساری پلائی تو نہیں آیا او تیری آمد وچ میں کایا غریب خانہ وہ گلی دل دی سجائی تو نہیں آیا خاطر وصل دی آبد دیس تیرے رو رو عید منائی تو نہیں آیا صبح شام گیا سین بستی صبح شام گیا سین بستی تانے مارن رقیب تو نہیں آیا وعدہ ماریاں بلایا کئی بار تینوں پھر بھی کول ابیب تو نہیں آیا بستر مرگ تے ریا لاچار روندا بن کے میرا طبیب تو نہیں آیا تیری ڈیک وچ آبد کی دساں آ گئی موت قریب تو نہیں آیا قاصد لے کے آیا پیغام تیرا اس سٹوری نے آخری دو شیر پیش ہے قاصد لے کے آیا پیغام تیرا سن کے ہویا پریشان تو نہیں آیا آپے لا کے آپے پھول گیا ہے دے کے غمیں اجران تو نہیں آیا بڑا سوچیا سی میں دلدار میرے دل وچ رے ارمان تو نہیں آیا ہک تے زندیاں نہ دسیا منہ آبد دوجا کفن پہنان تو نہیں آیا آخری شیر اس سٹوری نا اسرت دل دی رہی دل اندر اسرت دل دی رہی دل اندر کرن پورے ارمان تو نہیں آیا خاطر تیری گھر بار چھوڑ دیتا سب کچھ کیتا قربان تو نہیں آیا انتظار کیتی آخر دم توڑی جسم وچوں نکلی جان تو نہیں آیا لاش آبد نگاراں دفنا دیتی میری میت دفنان تو نہیں آیا اس تو بعد جناب اے ساڑے پائیے زیشان مٹن اینڈ چکن شاپ سینسا آزاد کشمیر پروپرائٹر محمد الیاس صاحب اور عاردل عزیز پائیے اظہر میوزک سینٹر سینسا پروپرائٹر اظہر صاحب جڑے آل مقیم یو کے چے اور جناب محمد آزاد صاحب انوئی سروٹا آزاد کشمیر آل مقیم یو کے اور ڈرائیور محمد آزاد جانی پلوٹ آزاد کشمیر ڈڈیال شمع ٹیرنگ شاپ پلوٹ پروپرائٹر راجہ مدر حسین ستار نواز آف کٹو کنڈور ٹھیکیدار محمد اشرف آف سندھ آل مقیم چگڑالی بدال کلر سیداں انہ دوستانی متفقہ جی چاہت نے مطابق پٹھواری زبان وچ چند ایک شیر جناب نی نظر احسادی جی زبان پٹھواری پہلا شیر جناب نی نظر لانے پیروں تک زور رے سارے
لانے پیروں تک زور رہے سارے ماڑی تار پریت نہیں ملی رہی ماڑا نام نشان مٹان خاطر بڑی اثرت رقیباں نے دلی رہی اویا نال رقیباں نے بہو ماڑا اویا نال رقیباں نے بہو ماڑا تکدی خواب سوانے جویں بلی رہی آبد کاکھ نہیں ماڑا بگاڑی سکے کلی ماڑے پیار نہیں کھلی رہی جے کر مکی بلائیں تو ایک باری جے کر مکی بلائیں تو ایک باری کم دنیا نے سارے میں چھوڑی اچھا اون سامنے ماڑے شریک تکنے وہ مان سارے شریکاں نے کروڑی اچھا جے کدے خون نہ منگے تو ایک قطرہ خون جسم نہ سارا نہ چوڑی اچھا کار بار تے شیش قبیلہ اپنا سبا سنگیاں تو آبد منہ موڑی اچھا سنگی ماڑایا کرسی مرضی اپنی سنگی ماڑایا کرسی مرضی اپنی اس کی تساں تڑپا سو تکہ اسی گل چھپی تکدہ نہیں رہی سکنی وہ نال کسہ نے باسو تکہ اسی اس کی بولنے بلانے نہیں غرض ہی نہیں تس اس کی نہ بلاسو تکہ اسی ماڑے اپر ہے ابد اقبار اس کی تساں چگلیاں لاسو تکہ اسی آج بھی تکال بھی ہے ماڑا شیرہ پر غور کرے آج بھی تے کل وی اے ماڑا تس زور پورا اپنا لائی کنو بعد کسے نے آنکھیوں نہیں ہسنا جتنا مرضی ہے اس کی ستائی کنو دلے وچ اس نے جگہ ماڑی تس رجی رجی اس کی تپائی کنو پئی لوڑ تے آبد کی ملی جیسی آسے پاسے پیرے تس لوائی کنو کسے کی سمجھانے نی لوڑ ہی نہیں کسے کی سمجھانے نی لوڑ ہی نہیں ماڑا سنگی ہے میں آپو سمجھائی کنساں میں آؤں سنا او اے یار ماڑا دوئے بے تے اساں گل نپتائی کنساں جے او رسیا تے پھر کیا ہویا کول جائی کیا اس کی منائی کنساں منت کرنے نی آبد لوڑ ہی نہیں جتھے ملیا سینے نال لائی کنساں اج پوچھنا نہیں او حال ماڑا اج پوچھنا نہیں او حال ماڑا راہ وچ بے درد کھٹی گیا سونی بولی سنی تے بھلیا ساں لائی تیلی تے پیچھے اج اٹی گیا او گلا گلا نال اسنا ہی نہ آشنا پکا نہ زبانے تے رٹی گیا اس کی ذرا نہیں آبد ترس ماڑا دردا نال کلجا بھی پھٹی گیا کس طرح بھلی جا نہ بھلی سکنا اس بندے کی بھلانا بہت مشکل ہے نا کس طرح بھلنا نہ بھلی سکنا وہ اسنا نہ زبانے تے پکی گیا ماڑے نال یا او فریب کرنا یا پھر ویریاں کولوں وہ چکی گیا روز جانا سمے کول اس نے سنی سنی گلاں ماڑیاں اکی گیا نہیں بولنا آبد و نال ماڑے میں بلائی بلائی اس کی تھکی گیا ماڑے نال ایڈی جفا کرسے ماڑے نال ایڈی جفا کرسے وہ مکی صدا نہ کہ پتا سی وہی غلطی جے کیتا پیار ایڈا وہ ایڈی سخت صدا نہ کہ پتا سی لائی کے یاری تے ایڈا خوار ہو ساں پولے پالے دل ربا نہ کیا پتا سی سمجھی سکیا نہ آبد فریب تاڑے وہ تاڑی جھوٹھی وفا نہ کیا پتا سی اس تو بعد جناب اے ساڑے بڑے پیارے جے اردل عزیز دوست سے جناب مطلوب حسین صاحب آف بلو آزاد کشمیر انہوں نے بھتیجے ڈرائیور طالب حسین صاحب اور چھوٹے عزیز عبدالحمید صاحب عبدالقادر صاحب محمد قاسم محمد قاصد نارا مٹور آل مکیم چگڑالی بدال ان سارے نے احتیاط نے مطابق پٹواری زبان سادے جے دو شیر چٹے کپڑے تھلے بانکی چپل چٹے کپڑے تھلے بانکی چپل لالے بال سواری تے کدھر جلے ہو مست اکھاں وچ سرمے نہیں تار ڈیڈی مست اکھاں وچ سرمے نہیں تار ڈیڈی نالے سکڑا ماری تے کدھر جلے ہو لائی کے خوشبو کریم پاؤڈر اپنا آپ سنگاری تے کدھر جلے ہو کتنے دلاں کی آبد جی اگلا سو کری ایڈی تیاری تے کدھر جلے ہو نظر لگسی نے نہ ایڈا چمکو تساں نظر لگسی نے نہ ایڈا چمکو تساں ایڈی ڈاٹھ بنائی تے کدھر جلے ہو سادگی وچار کوئی پسند کرنا اپنا آپ چمکائی تے کدھر جلے ہو کتھے جاسو دسی تے جاؤ مکی او نویں بوٹ سوٹ لائی تے کدھر جلے ہو تھوڑی دیر تے آبد کول بئی گچھو رولے وچ بائی تے کدھر جلے ہو اس تو بعد جناب خصوصی جی فرمائش ہے پائے انصر جنہاں میوزک سینٹر ہے جناب نے فرمائش ہے پر شیر پیش ہے دل وانگ شیشے سی صاف اپنا دل وانگ شیشے سی صاف اپنا بڑی اثرت تنگ میں بنائے سنگی رشتے قریبی سارے میں چھوڑ دیتے اپنا سمجھ کے سینے لائے سنگی آئی مصیبت جان سر میرے ہک ہک کر کے سارے آزمائے سنگی سوکھے ویلے دے آبد سن یار سارے اوکھے ویلے کم نہ آئے سنگی
اس تو بعد اگلا شعر وہ بھی انصر صاحب نے فرمائش پر یاری لان ویلے تے لا لیندے یاری لان ویلے تے لا لیندے دیندے تسلیاں تے نالے اعتبار سنگی رہندے خوش تے بولدے خوش ہو کے کردے پیار صرف دن چار سنگی لے لیندے راز امراض بن کے پھر کردے بدنام سرے بازار سنگی جنہ اتے بہمان گمان ہوندا بن کے دشمن تے کردے وار سنگی اندروں اندر جڑا کٹی جاندے بن کے یار تے دیندے نی مار سنگی بنے وقت تے رستہ بدل لیندے کدو کسے دا چاندے پار سنگی وانگ لفنگیاں جگہ جگہ جو کھان تکے بچو انہ کولوں جڑے بیکار سنگی چلے گئے آبد سنگ نبان والے ان کیڑے رے نی پچھے یار سنگی اس تو بعد بہت دوستاں نے فرمائش اور چاہت ہے سفر کشمیر آلات زندگی بڑے سادے جی شیر جناب نے گوش گزارے آل پریشان دکھیا برباد زندگی آل پریشان دکھیا برباد زندگی دتا چھڑ دینا ایک یار واسطے منگلا میر پر چک سواری پلا پوٹھا تا چلا آیا میں دیدار واسطے ناڑ مولی پل گل پر در سواس آیا پھر تریا تریاں بازار واسطے کیڑے کیڑے نی لوڑے گراں آبد میرے ساجن اک تیرے پیار واسطے دینا منگلا میر پر چک سواری پہنچیا میں تکیا آن کے پلاک جرائی ساجن جدو رائی دانی گالا بازار کراس کیتا واری ناڑ دی پھر آئی ساجن مولی پل گل پر در سواس آیا پھر منڈی وال نظر مڑچائی ساجن آجیا باد سینسا آبد تلاش کی تھی سورت سونی تو کتھے چھپائی ساجن کتنا خوبصورت ہے دینا شہر اپنا اگے کیسیاں سڑکاں نے منگلا برال دیاں منگلا قلعہ ڈیم تے بجلی کار اپنا کیڑیاں چنگیاں کوٹھیاں نے میر پر کلیال دیاں اسلام گڑھ چک سواری پلاک پل سونا کیڑیاں سونیاں پہاڑیاں نے موڑا کنیال دیاں کیڑی کیڑی آبد جی صفت کریے کیا باتاں نے شہر گڑیال دیاں تینوں اپنا حبیب بنا کے تے تینوں اپنا حبیب بنا کے تے تینوں پاؤن لے ہو کے فقیر پھرنا تیرا تصور نہیں ذہن تو جا سکدا لے کے نینا وچ تیری تصویر پھرنا شاید نصیب اندر میرے کی لکھیا نال لے کے میں اپنی تقدیر پھرنا میرا دل رہسی آبد نال تیرے لے کے کول میں تیری تحریر پھرنا بڑا قابل غور جہ شیر تیرے اجر فراق دی قید اندر تیرے اجر فراق دی قید اندر روکھا سوکھا وقت گزاریا میں رکھیا لباں تے ورد نام تیرا چکھدا اجر دی لذت پیاریا میں دتا ایڈا سرور جدائی تیری اپنا آپ نی ہن وساریا میں کیڑے فلک اتے تیری چمک آبد پوچھیا بزمے سوریا تھی تاریا میں کرو الوداع دلدار آ کے کرو الوداع دلدار آ کے اساں دیس کشمیر اج چھوڑ چلے اج پرائے دیس رخ کر کے رشتے اجر فراق سنگ جوڑ چلے اوئی غلطی تے تساں معاف کریا اے روخ اساں پردیس وال موڑ چلے ترن ویلے آبد جی کی دساں چھم چھم لویا نے اتھرو نچوڑ چلے اثر مستی اتے مستی نہیں کر دی اثر مستی اتے مستی نہیں کر دی نینا تیریاں دا اے خمار کافی دسیاں اور نہ دل بر بور مینو گوتے کھا بیٹھا اگے ایک بار کافی رئی تاب نہ لو لوان جوگی سینے چبیا ہویا او خار کافی آبد آخرے اگلی شب توڑی نظرو گمیا ہویا دیدار کافی بڑا مشہور جہ شعر ہے جناب راجہ فریاد صاحب نے فرمائش زندگی گزاری سب رو رو کے زندگی گزاری سب رو رو کے سرسبز شاداب آبادیاں وچ کتنی بار سنم تیرے دربار چکیاں شامل ہو کے صفائے فریادیاں وچ نال لے کے دل بارے ارمان جاساں تو بھی شامل سے میریاں بربادیاں وچ ککھاں وانگ مرولیا آبد ناگر تیرے دیس کشمیر دیاں وادیاں وچ خبرے بت میرا کیڑی تھان رلسی خبرے بت میرا کیڑی تھان رلسی ریسی روح تے میری کشمیر دے وچ رہنا سدا روان مسافراں نے جویں لکھیا اے میری تقدیر دے وچ لکھی قید لمبی میاں رانجے تائیں پھس گیا اسے زنجیر دے وچ توڑوں لکھیا ہویا ورنہ کے آبد خیر ابد ہے کاسے فقیر دے وچ خیری رب رکھے سنگیاں نال سنگی خیری رب رکھے سنگیاں نال سنگی اسی تساں دا سنگ اج توڑ چلے رو سدائی خوشحال قائم سارے پیچھے اساں تقدیر دے دوڑ چلے قدم چاندے ہوں وادیے کشمیر وچوں تالے صبر دے اساں تروڑ چلے قائم دین شاد آباد روے اردم جتھے اثرو آبد چند نچوڑ چلے اوے مبارک پیارے دلدار تینوں تیرے دیس دی تینوں آواز ساجن او جگہ کیڑی شہر گراں کیڑا تینوں لوڑیا نہیں میں جس
یا ساجن کشمیر دا کونا کونا چھان چھڈیا بارڈر آخری تے پونچھ دریا ساجن تیرا وسے دیس کشمیر آباد تیرا میرا اونافذ خدا ساجن ساری عمر دے چھڈ ارمان چلے شادابیاں وچ آبادیاں وچ پا کے مینوں زنجیر تقدیر تر پئی اویا قیدا پل کے آزادیاں وچ کھڑی والیا کر لے شمار میرا اپنے منگتیاں وچ تے فریادیاں وچ رہسی پھردا خیالے وفا آباد اکسے جنت کشمیر دی آبادیاں وچ تیرے دیس دیاں سندر حسین گلیاں تیرے دیس دیاں سندر حسین گلیاں مینو یاد پیاریا آیا کر سن سرو سمن شمشاد چنار رتے میری آنکھیاں دے وچ لہرایا کر سن کوئل بلبل پپیے بٹیر باشے میرے ذہن وچ داریاں لگایا کر سن شبے غم دی آبت تنائی اندر تیریاں یاداں بے درد ستایا کر سن تانے تلخ رقیباں دے پا چولی تانے ترخ رقیباں دے پا چولی تیری بستی جاگیر تو چلے جاساں اساں آزاد فضا دے آں پنچھی تیرے کفتے اسیر تو چلے جاساں جتھوں کچھ نہیں درداں بغیر لبیا اس دشتے جل دلگیر تو چلے جاساں تھوڑی دیر آبد خدا حافظ روندے تیرے کشمیر تو چلے جاساں نفع نقصان نو سوچیا نہیں نفع نقصان نو سوچیا نہیں کر عشق والا اساں بپار بیٹھے بدلے سکھ دے دکھ آزار ہو گئے کھا چوٹ سینے بچکار بیٹھے او سنگ نہ اس نو یاد رہا ڈیڈے وصل بن او خوار بیٹھے عجب پریت میں آبد دیکھی سجن کشمیر اساں پٹوار بیٹھے تک نین مست کنڈل دار زلفاں ہو کے اسن دے اساں اسیر بیٹھے اللہ جانے کدوں میں لیو سی کر کے دل اپنا دلگیر بیٹھے بڑی ہے سنگ زندگی تمام گزری اج وصل بن او فقیر بیٹھے کیسا مقدر آبد جی لب لکھیا سجن پنجاب تے اساں کشمیر بیٹھے الوداع پیاریا فی امان اللہ الوداع پیاریا فی امان اللہ میرے دل دیا جانیاں خدا آفیز جچر جیساں پل پل یاد کرساں لکھدا رہساں کہانیاں خدا آفیز جامی بیساں میں تنہائی اندر گلاں یاد آسن پرانیاں خدا آفیز رو رو وطن چھوڑیا کشمیر آباد اے تیریاں مہربانیاں خدا آفیز خوش تو وسیں دلدار میرے مڑ آن تک بدرے منیر خدا آفیز اوندی برات چنگی تکول رہندا نہیں سی چنگی تقدیر خدا آفیز ہر دم رہسن نقش ذہن اندر کدے نہ کرساں اسیر خدا آفیز میلے قسمت دے آبد جی پھر ملساں کھلیا روے کشمیر خدا آفیز سجنا تینوں اپنا بنا کے تے در بدر میں ہو کے فقیر پھرنا آندے تیرے خیال نی ہر ویلے سامنے رکھ کے تیری تصویر پھرنا تیرے جوبن نے ایسا خمار دیتا تیری زلف دا ہو کے اسیر پھرنا کیتے نہیں جو جو ظلم نال میرے انہاں ظلماں نے کھائی کھائی تیر پھرنا دن رات نہ دل نو چین ملدا اپنے ہاتھ نہیں تک کے لکیر پھرنا بڑی ہے سنگ زندگی گزاردا ساں اج ہو کے پاگل تے اخیر پھرنا رشتے جگ دے سارے مکا دیتے تینوں یاد کر کر بدرے منیر پھرنا تیرے جے لکھاں آبد کشمیر پھر دے خاطر تیری میں سارا کشمیر پھرنا اے جناب کوئی چند شعر ہے جس نے فرمائش ہے جناب راجہ ندیم صاحب جنہاں تعلق بلاول نال ہے جیسا ملیا جناب دا محبت نامہ جیسا ملیا جناب دا محبت نامہ اٹھیا دل وچ صفقان تے چلے آیا جڑا لکھیا پتا سرکار تساں اسے پتے نشان تے چلے آیا اے امید جے کرسو سلوک چنگا لے کے ایو ارمان تے چلے آیا مرن جین میرا آبد کشمیر اندر دتا چھوڑ پاکستان تے چلے آیا تساں بلایا تے فورن سرکار ٹر پے قدم چک دے چلے آیا رکھ کے احترام اپنے دل اندر رقیباں کول لک دے چلے آیا چھڈ کے آبو ہوا پنجاب والی سونی بستی ٹک دے چلے آیا شہر دینا چھوڑ آبد کشمیر اندر باد اب جک دے چلے آیا بڑی مدت تو بعد دلدار میرے بڑی مدت تو بعد دلدار میرے لگی وصل دی پیاس تے چلے آیا شاید رحم کھاو عاجز غریب اتے رکھی دل وچاس تے چلے آیا دیس پنجاب وچ نہیں سکون ملیا نہیں آئی آوار راستے چلے آیا تاں دیس کشمیر آبد رخ کیتا اویا دل اداس تے چلے آیا قدر تساں نہ کرو تے کوئی گل نہیں قدر تساں نہ کرو تے کوئی گل نہیں دل وچ رکھ پریت تے چلے آیا کوئی ایل میل نہیں دل اندر رکھی سچی صاف نیت تے چلے آیا تساں اتے نہیں کوئی احسان ساڈا نبان رسم ریت چلے آیا رکھ لباں تے نام کشمیر کشمیر آبد گاندے ایو گیت چلے آیا او کم تساں کیتا نہیں اساں دیر کیتی
او کم تساں کیتا نہیں اساں دیر کیتی طوفاناں نال لڑدے لڑدے چلے آیا ہر پاسے سن ظالم رقیب کھلتے کنڈیاں نال لڑدے اڑدے چلے آیا اجر فراق دے تتے تندور اندر اسی سڑدے سڑدے چلے آیا دیس کشمیر ول آبد منہ کر کے تیرا اسم پڑھدے پڑھدے چلے آیا اس سٹوری جناب آخری شعر ہے ایسی اوباں دل اندر ایسی اوباں دل اندر کیتا روح کشمیر دلدار تے چلے آیا پاؤ خیاریا ٹھکرا جناب دینا لے کے دل وچ پیار تے چلے آیا قدم قدم تے تکی دشوار منزل اوندے ذلیل خوار تے چلے آیا رکھ آس ناگر وسال والی اج کرن دیدار تے چلے آیا اس تو بعد جناب بڑا سادہ جہا شعر خیال بچپن اے جناب بڑی پیاری جی گل اے جناب شیر خوان تیر نیازی صاحب جنہاں تعلق سواوے نال جناب نے فرمائش پر شیر پیش ہے تیرا بچپن دا کھیلنا مسکرانا یاد ہے تیرا بچپن دا کھیلنا مسکرانا یاد ہے بڑے پیار نال بولنا بلانا یاد ہے میرے کول تیرا چل کے آنا یاد ہے تینو یاد ہوے یا نہ یاد ہوے پہلے آس کے مینو بلایا سی توں پھر اپنا دل جانی بنایا سی توں ہتھ دوستی دا اگے ودایا سی توں تینو یاد ہوے یا نہ یاد ہوے جے رس جاواں تے آپے منانا وی سیں پکڑ کے ہتھ کول بٹھاندا وی سیں بلکہ سینہ نال سینے لگاندا وی سیں تینو یاد ہوے یا نہ یاد ہوے اک پل وسا نہ کھاوندا سیں نہیں ملیا آبد روندا کرلاوندا سیں بلکہ آبد آبد کر آبد بلاوندا سیں تینو یاد ہوے یا نہ یاد ہوے اے محترم ساریاں پردیسیاں نے یاد وچ جڑے جڑے پردیس وچ گئے ایک خصوصی فرمائش ہے جناب انصر میوزک سینٹر سرساوا روڈ سینسا آزاد کشمیر جڑے کچھ تعارف نے محتاج نہیں تے جناب حوالدار واجد صاحب یو کے اور راجہ شہر سعودی عرب تو فرمائش ہے انہوں نے خصوصی بزم ماربل کالج روڈ سینسا آزاد کشمیر ٹھیکیدار کالا خان اور صاحبزادے انہوں نے محمد اشفاق آجز اور ذوالفقار صاحب سعودی عرب تو انہوں نے جناب خصوصی فرمائش ہے تے شعر جناب نے نظر اردو نی غزل ہے پردیس جانے والے یہ یاد رکھنا پردیس جانے والے یہ یاد رکھنا واپس لوٹ کے آنا نہ بھول جانا میری باتوں پہ کرنا یقین ساجن اپنا وعدہ نبھانا نہ بھول جانا باتیں بچپن کی ذہن نشین رکھنا میرا دل بہلانا نہ بھول جانا وہ لمحے جو ایک ساتھ خوب گزرے وہ مل کر جشن منانا نہ بھول جانا بزم غیر میں چلے گھر ذکر میرا انہیں سب کچھ بتلانا نہ بھول جانا جیا دیس پر آئے گھبرائے گھر تو خط لکھ کر سمجھانا نہ بھول جانا میری موت کی خبر جب ملے تجھ کو تو فوراً تشریف لانا نہ بھول جانا میری میت پہ آ کر اے میرے ساجن میری عزت بڑھانا نہ بھول جانا میت پہ ہوں گے اپنے پرائے سارے چند عشق بہانا نہ بھول جانا اپنے نازک ہاتھوں سے غسل دے کر کفن خود پہنانا نہ بھول جانا جب اٹھائیں میت لا الہ پڑھ کر تو اپنا کندھا لگانا نہ بھول جانا چلتے چلتے بلند آواز رکھ کر اونچا کلمہ پڑھانا نہ بھول جانا جب میت منزل تک آ پہنچے احتیاط سے نیچے رکھانا نہ بھول جانا ترتیب سے صفوں کو مکمل کر کے ارکے گلاب چھڑکانا نہ بھول جانا پکا اپنی وفا کا ثبوت دینا اپنے ہاتھوں دفنانا نہ بھول جانا خاطر بخشش اس ناگر کی تو آخر ہاتھوں سے اٹھانا نہ بھول جانا اے جناب والیم نمبر ایک انصر میوزک سینٹر سرساوا روڈ آزاد کشمیر فخر ہے اپنے آزاد کشمیر اتے فخر ہے اپنے آزاد کشمیر اتے وادی کشمیر ہے عالی شان بھائیو ضلع کوٹلی سینسا تحصیل اندر سرساوا روڈ اتے دکان بھائیو ناتاں قوالیاں پٹھواری ویڈیو آڈیو ہر سی ڈی ہوندی تیار صاحبان بھائیو انصر میوزک سینٹر ہے مشہور ناگر اور فیصل ریسٹورنٹ واضح نشان بھائیو آخری شعر جناب نے خدمت وچ پیش ہے بسم اللہ تو ہے آغاز بھائیو مذہب عام میں اپنا اسلام رکھنا میرا ورد زبان ہے ذکر اللہ ابے نبی نو اپنا دوام رکھنا ولیاں نال عقیدت ہے بہت زیادہ بندے بندے دا دلوں احترام رکھنا حضرت پیر میرے اگار شریف بسدے جنہاں اتے امیداں تمام رکھنا
شیران آل شوق ضرور میرا جذبہ دل محبت پیغام رکھنا جس پیچھے دنیا پلا دیتی اسنو یاد میں صبح شام رکھنا جسنو پی نہ سکے آج توڑی دل وچ آساں دا جام رکھنا اصل جیل میں ضلع تحصیل دینا نیو میرپور سٹریٹ اپنا مقام رکھنا اوے شوق ملن دا دل اندر کلر سجداں عارضی مقام رکھنا شیراں وچ تخلص ہے ناگر میرا اصل عابد محمود فاروقی میں نام رکھنا فی امان اللہ.